مولا سوہنیا، تینوں تیری عزت دا واسطہ ای، اللہ تینوں تیرے جلال دا واسطہ ای، مالکا، فوت شدہ ماپیاں نوں معاف کر دے۔ اللہ، ساڈے پیاریاں نوں معاف کر دے۔ یا اللہ، اللہ، تینوں کنے پچھنا ای؟ اللہ، تینوں کون پچھن والا ہے؟ یا اللہ، میرے مالکا، انہاں دیاں غلطیاں معاف کر دے۔ اللہ، یا اللہ سوہنیا، تیری پکڑ بڑی سخت ہے۔ میرے مولا کریم، کسے دی امی ٹر گئی آ قبراں چ، کسے دا ابو چلا گیا ای۔ اللہ، تینوں تیری عزت دا واسطہ ای، انہاں نوں قبر دی سختی توں بچا۔ اللہ، قبر دے عذاباں توں بچا لے۔ اس ویلے نیڑے ہو کے گل سن رہے۔ اللہ، اس ویلے توں آپ آنا ہے نا، اللہ، توں اپنے پیاریاں نوں بلانا ہے نا۔ مالکا، اے ساڈیا ربا، ساڈے پیاریاں نوں جنت دیویں۔ اللہ، انہاں دیاں قبراں نوں جنت دے باغاں چوں باغ بنا دے۔ اللہ، میرا باپ تیرے کول آ گیا ای۔ میرے ابو نے مزدوریاں کر کر مینوں پڑھایا ای۔ اج ساریاں نعمتاں دے دتیاں نیں، پر باپ ٹر گئے۔ اللہ، کدی اوکھے ٹائم سن۔ مالکا، اساں بڑیاں بڑیاں اوکھیاں گھڑیاں ویکھیاں نیں۔ یا اللہ، میرے ابو دی قبر تے رحمت کر دے۔ دن رات تیرے دین واسطے نوکری کردا پھرنا۔ اللہ، ایہہ تیریاں کرم نوازیاں نیں، بس میرے ابو واسطے صدقہ جاریہ بنا۔ اللہ، ایتھے جتنے بیٹھے نیں، نیک عملاں والے بیٹھے نیں، تیرے گھر چ آ کے بیٹھے نیں۔ اللہ، جنہاں جنہاں دے ٹر گئے، انہاں دے عمل صدقہ جاریہ بنا دے۔ یا اللہ سوہنیا، او اللہ، اے اللہ، رحیم اللہ، کریم اللہ، غفور اللہ۔ یا اللہ، من لے، اج سانوں خالی نہ لوٹاویں۔ اللہ، توں تے آپ آنا منگو۔ ایتھے سفید والاں والے گڑگڑاندے نیں پئے، جنہاں دے وال سفید ہو جان، توں انہاں دی حیا بڑی کر رہا ہے۔ انہاں جھکے ہتھاں دی عزت تے لاج رکھ کے ساڈے ترلے قبول کر لے۔ جنہاں گھراں چ دکھ تے پریشانیاں نیں، دور کر دے۔ اللہ، کئیاں دیاں دھیاں جوان رشتیاں توں پریشان نیں، ماپیاں دیاں نینداں اڈ جاندیاں۔ شاہ، اے مالکا، نیک رشتیاں دا انتظام فرما، تے جنہاں کول اولاداں نہیں، اولاداں نصیب فرما۔ اللہ سوہنیا، مالکا، اساں من لیا ای اپنے آپ نوں مجرم، اساں من لیا ای اپنے آپ نوں گناہگار، اساں من لیا ای اپنے آپ نوں خطاکار۔ اللہ، تیرے سامنے ہتھ بنھ کے ترلا لے کے معافی منگنے آں۔ اللہ، اگوں نہیں کردے، معاف فرما دے۔ اللہ، ساڈیاں راتاں وی کالیاں تے دن وی کالے، معاف فرما۔ اللہ، اولاداں ماپیاں دے کھیڑے پے جان تے ماپے معاف کر دیندے نیں۔ توں تے ماواں نالوں ودھ کے پیار کرنا۔ اللہ جی، سانوں معاف کر دیو۔ اللہ جی، پتہ نہیں کدوں تساں بلا لینا۔ اللہ جی، موت دیاں سختیاں توں سانوں بچا لو۔ اللہ جی، اسی خطاواں والے ہاں۔ اللہ، تیری پکڑ توں ڈرنے ہاں، موت، قبر، حشر دی سختی توں محفوظ فرما۔ ایتھے بڑے بڑے دلاں دے مریض تے دلاں دے دکھی، کسے دا پتر تے جو ٹر گیا تے دکھی، کسے دے ماپے ٹر گئے تے دکھی، دھیاں دا دکھی، اللہ کو اولاداں دا دکھی۔ دکھیاں بندیاں دیاں راتاں بڑیاں لمیاں۔ اللہ، اے دکھی بندے اس وقت ڈائریکٹ تیرے نال کال ملا کے بیٹھے نیں۔ یا اللہ سوہنیا، مالکا، دکھیاں دے دکھاں نوں سکھاں چ تبدیل فرما۔ ماواں بھیناں ترلے لیندیاں نیں پئیاں۔ اللہ، جو جو دلاں چ دکھ نیں، سکھاں چ تبدیل کر دے۔ اج خالی نہ موڑیں، لاج رکھ لے۔ اللہ، لاج رکھ لے۔ وقت بڑا ہو گیا اے، پر کی پتہ کوئی وقت لبھے کہ نہ لبھے۔ مالکا، کنے پیاریاں نوں رمضان توں پہلاں کول بلا لیا ای، سانوں وی تے کدے بلا لینا ای نا۔ اللہ، مرنا تے مقدر اے، خاتمہ بالخیر فرما۔ اللہ، میری جماعت دے کتنے علماء ٹر گئے۔ حضرت قاری عبدالحفیظ صاحب، دیگر ساڈے اساتذہ، علماء، طلباء جتنے تیرے کول آ گئے۔ اللہ، کئی او سن جنہاں دیاں آوازاں نوں لوگ راتاں تک انتظار کردے سن، اج قبراں چ ٹر گئے۔ اللہ، جنت عطا کر دے۔ اساں وی ٹر جانا ای۔ قرآن حدیث بیان کردیاں شہادت دی موت نصیب فرما۔ اللہ، ہر قسم دے دکھ، مصیبت، بیماری، محتاجی، اللہ، ڈکیتی توں، چوری توں، نقصان خسارے توں، اللہ، دکھ توں محفوظ فرما۔ مالکا، نظر بد، جادو ٹونا، تے کینے، بغض، دشمن مخالف دی شرارت توں، اللہ، بری موت، قبر حشر دیاں سختیاں، جہنم دے عذاباں توں محفوظ فرما۔ اللہ، غرور، تکبر، لالچ، طمع، دکھلاوے، ریاکاری توں، اللہ، نعمت دے زوال توں۔ دنیا بندے دے زوال دی منتظر، عزت تے توں دینا اے، زوال توں محفوظ فرما۔ اللہ، سانوں ہر قسم دی اپنی ناراضگی توں محفوظ فرما۔ شاہ، جو منگ لیا عطا کر دے، کئیاں دیاں دل دیاں دل اندر، اللہ، قبول فرما۔ جنہاں دے ماپے زندہ، مقدراں والے ماپیاں دا خدمت گزار بنا۔ اس اپنے گھر نوں رہندی دنیا تک آباد فرما۔ ایہدی انتظامیہ، اللہ، تیرے گھر دی نوکر بن کے ایہدی خدمت کردے نیں۔ نوجوان ساتھی جنہاں پروگرام کرایا، دیگر جیہڑے ساؤنڈ والے بھائی، میرا بھائی عبدالرحمن ظفر تشریف لیائے، میرا ویر معاویہ قاسم، اللہ، دیگر کئیاں بھائیاں دے مینوں ناں نہیں آؤندے، ایہہ بڑیاں محبتاں کردے نیں تیرے دین دی وجہ توں۔ اللہ، توں انہاں نال محبت فرما۔ دن رات علماء تے اسی سفر کرنے آں، موت دے منہ اگے ہونے آں۔ اللہ، حفاظت وی کر تے سفر قبول کر لے۔ اللہ، کئی دفعہ وعدے گھاٹے ہو جاندے نیں، لیٹ سویراں ہو جاندیاں نیں، کئیاں لوکاں دے پروگراماں چ نہیں جایا جاندا، لوگ بڑے ناراض ہو جاندے۔ اللہ، ساڈیاں مجبوریاں، مالکا، وی معاف فرما، درگزر فرما۔ اللہ، ایہہ محنتاں، اللہ، ساڈیاں قیامت تک آؤن والیاں نسلاں نوں دین دا نوکر بنا۔ اللہ، اسلام اور قرآن حدیث دی محبت والا بنا۔ رب اغفر وارحم انت خیر الراحمین۔ اللہ، کلیاں نہ چھڈیا کر، اے بہاراں تیری بدولت نیں۔ اللہ، رنگ لا کے رکھیا کر، بہاراں تے رحمتاں ساڈے تے فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم۔ وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين۔